چل گیا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین و ناظرین، السلام علیکم۔ اسی اج فیر حاضر ہاں اپنے آڈینس دے خدمت وچ، انہاں دی اچ کلام پیش کرن واسطے۔ جی۔ لیکن اس توں پہلاں گزارش ہے کہ ساڈے اس چینل نوں، ساڈی اس کوشش نوں تسی ساڈے نال مل کے تے پروموٹ کرنا ہے، چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرنا ہے اور بیل آئیکن نوں ضرور دبانا ہے تاکہ ساڈیاں ویڈیو جیہڑیاں نیں انہاں دے نوٹیفکیشن تہاڈے تک پہنچ سکن اور ویڈیوز نوں لائک اور شیئر جیہڑا اوہ ضرور کرنا ہے۔ تے میرے نال میرے سنگی، میرے ساتھی، میرے بزرگ موجود نیں۔ سلیم ناغی صاحب بڑے اچھے پڑھن والے نیں۔ چوہدری ریاست ورک صاحب نیں، بڑے اچھے شوق رکھدے نیں، کلام سندے نیں بڑی محبت نال۔ بابا مختیار نیں، ایہہ وی کلام سنان گے انشاءاللہ۔ تے میں اک فرمائش تے رباعیاں نیں سرکار دے حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ پیش کر رہیا ہاں۔ تے اوہ میں سنا رہیا ہاں۔ جی۔ سبحان اللہ۔ سلیم بھائی، اس طرح مروڑا وجے۔ سبحان اللہ۔ جی۔ ہاں میں پتر ہاں۔ سبحان اللہ۔ پتر جمے جے کسے دا اوس ویلے، ہاں۔ ہوندا باپ مٹھیائیاں دے تھال ونڈے۔ جی۔ ونڈن ونڈن وچ فرق لکھاں۔ ہاں جی۔ کوئی مٹھیائی ونڈے، کوئی مال ونڈے۔ سبحان اللہ۔ ہوندی اپنے ظرف دی گل یارو، ہاں۔ ہر کوئی توفیق دے نال ونڈے۔ جی۔ آمد جدوں حضور دی ہوئی ناصر، سبحان اللہ، کیا بات ہے۔ اللہ پاک نے ماواں نوں لال ونڈے۔ جی، ایتھے رکھ پتر۔ آمد جدوں حضور دی ہوئی ناصر، جی۔ اللہ پاک نے ماواں نوں لال ونڈے۔ سبحان اللہ۔ تے گجرے نعتاں دے کوئی پرو رہیا اے۔ ہاں جی۔ کوئی محفل نعت سجا رہیا اے۔ سبحان اللہ۔ کوئی میرے نبی دی یاد اندر، سبحان اللہ، قربان جائیے۔ گونے اوہدی محبت دے گا رہیا اے۔ سبحان اللہ۔ کوئی میرے نبی دا ناں سن کے، سبحان اللہ، قربان جائیے۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ سڑدا جا رہیا اے، مردا جا رہیا اے۔ اساں کسے دے روکیاں نہیں رکنا۔ سبحان اللہ۔ رب آپ میلاد منا رہیا۔ جی ہاں پتر، ایتھے رکھ۔ اساں کسے دے روکیاں نہیں رکنا۔ او جی ہے۔ رب آپ میلاد منا سبحان اللہ۔ قربان جی اللہ دی شان توں۔ تے جھکدا پیا اے اج عرش وی فرش ولے۔ جی۔ رکھن کون غریباں دی لج آیا۔ جی۔ پاویں شاہ تے پاویں گدا ہیسی، کاسا لے کے بوہے ول بھج آیا۔ سبحان اللہ۔ ایسا کرم کریم کمال کیتا، جی۔ گیا جیہڑا سوالی رج رج آیا۔ ہاں جی۔ ناصر صدیاں باجھ وی انج لگدا اے، جیویں سوہنا زمانے تے اج اج آیا اے۔ خوش رہو پتر، سبحان اللہ۔ ناصر صدیاں باجھ وی انج لگدا اے، جی۔ جیویں سوہنا زمانے تے اج آیا اے، او جیویں پیا پتر۔ ماشاءاللہ، کیا باتاں نیں۔ حجر اسود نوں کسے سوال کیتا۔ جی۔ حجر اسود، جیہڑا وی بندہ عمرہ یا حج کرن جاندا اے، ہاں، اوہدی خواہش ہوندی اے کہ حجر اسود جیہڑا اوہ پتھر اے، خانہ کعبہ دے نال جڑیا اے، اوہنوں میں لازمی چماں۔ کیوں؟ میں رباعی دے اندر دسنا اے، غور کرنی اے۔ جی۔ شاعر کہندا اے، حجر اسود نوں کسے سوال کیتا۔ جی۔ تیرا رنگ کیوں اینا کالا اے؟ تیرے اندر کیہڑی خوبی اے، تینوں ہر کوئی چمن والا۔ لا الہ الا اللہ۔ حجر اسود نے موڑ جواب دتا۔ میرا شان وی سب توں اعلیٰ اے، مینوں ساری دنیا تاں چمدی۔ سبحان اللہ۔ مینوں چم گیا کملی والا۔ قربان جائیے، سبحان اللہ۔ مینوں ساری دنیا تاں چمدی، مینوں چم گیا کملی والا اے۔ جی۔ تے کلی پاویں کڈی سوہنی ہووے لگدی، ایہہ پھل دی کلی جیہڑی۔ ہاں جی، ہاں جی۔ پر کلی ریس کیتی کدے پھل دی نہیں۔ او جز جز دے نال پاویں کل بندا اے، پر جز ریس کیتی کدے کل دی نہیں۔ ایویں۔ پاویں سونے نوں مٹی وچ گالیے پئے، ہاں۔ پر مٹی نال سونے کدی تلدی نہیں۔ خوبصورتی جگ دی کٹھی کر لو، جی۔ نبی پاک دے جوڑے دے مل دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خوبصورتی جگ دی کٹھی کر لو، نبی پاک دے جوڑے دے مل دی۔ سبحان اللہ۔ نہیں۔ خوبصورتی جگ دی کٹھی کر لو۔ او جی، او پتر۔ نبی پاک دے جوڑے دے مل دی نہیں، ایویں دی ایویں۔ کیوں؟ پھل کھردے جے لب کھولے، پھل کھردے جے لب کھولے، اوہدی کی میں ریس کراں، اوہدی کی میں تعریف کراں۔ جیوندا رہ پتر۔ جیہدے منہ وچوں رب بولے۔ جی او پتر، بھلا ہووی۔ پیر مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نیں، ہاں جی۔ سرکار دا دیدار ہویا، سبحان اللہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا۔ قربان جائیے۔ تے فقیر دا قلم اٹھیا۔ جی۔ بابا مہر علی شاہ چشتی گولڑوی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، کوئی مثل نہ ڈھولن دی، سبحان اللہ۔ کوئی مثل نہ ڈولن دی، چپ کر مہر علی۔ سبحان اللہ۔ اوہ اوتھے جا نہیں بولن بولن دی۔ واہ پتر۔ چپ کر مہر علی۔ سبحان اللہ۔ ایتھے جا نہیں بولن دی۔ ماشاءاللہ۔ تے عزت دار تے سخی سداؤن والے، عزت دار تے سخی سداؤن والے، کسے ول ادھار نہیں رہن دیندے۔ نظراں نال شفا ورتاؤن جیہڑے، تے بستی وچ بیمار نہیں رہن دیندے، ایویں دی۔ دیندے۔ تے جیہڑے ناز اٹھان مسافراں دے، رستے وچ اوہ خوار نہیں رہن دیندے۔ نبی پاک توں منگی اے جو ساقی، کمی کوئی سرکار نہیں رہن دیندے۔ سبحان اللہ پتر۔ جی ہے۔ لال بٹن دبا دیو۔ جیویں پیا۔